محمد اور آل محمد بیان فرمائیں۔ صلوات تلاوت فرماؤ خاندان سیدات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کافی سارا مجمع ہے، بلند صلوات پڑھو صلوات وحد عبادت ہے جس وچ خود اللہ شامل ہوندا ہے، بلند صلوات پڑھو اللہم صلی التماس دعا۔ رب تعالی ظلمت ڈاڈی ہے، بس اتنا کرم کمئی رہویں، غم بھیڑ بھرا دے یجڑن دا ساڈے لیک نصیب وچ بیراں اکبر دے زخم دا واسطہ ہے جن دی لاج دے آنا تھوڑی غریب بادری ہے، کتاں لتھیں میری دید مک گئی بلا اندے نقش قدم تے قوم دتوں ہر شخص جوان ٹرئی جتنے عزادار روندے پے ہو آئے تا ساری رومڑو، عزاداراں دی نگری ہے اندہ واسطہ دیندا پیاں جندے چولے محمد دی دھی اپنے زخمی ہاتھ نال سیندی رہی ہے، بن بازو جھڑنا اوکھا ہے تے عباس دے جھڑن دا واسطہ ہے، ساڈے پردیاں تے معاشر تونی اندے علم دا پارا لئی راں، ہر مومن اپنے لگداں نو وصیت کریں دے میں کو مر ونجن تو بعد کربلا دا کفن پوائے، اللہ جانے بندہ کیڑے جندی ہائے نہیں نکل دی تے کویوں مظلوم دا واسطہ ہے جندیاں لاشاں کفن دی سی کھچ رہے اندے شہر دا کفن نصیب کریں، ایویں لیک نصیب بڑھائی رہے، آخری دعا جیندہ واسطہ اللہ خالی نہیں ولیندہ، ہاتھ جوڑ کے ہر عزادار دی منت کرے نا این دعا تیرو مننا آوے، اتنی ہائے ضرور کر چھوڑے پردے چاہیے راضی ہو کے ونجے تے کو آستہ سین دے پاسے دا جیڑی آدھی آئے لیو میرے جنازے ناوینا جنہ میں کو دیا دے سامنے بلاونے بلاونے اے دعا جدا تائیں تک پہنچے طالب دا وارث بھیج دے وے وقت قائم نہ ڈھیر بالحیران، اللہم صلی اللہ محمد و آل محمد، ہاتھ پاک کے شمر دے خنجر دے وچا کیتی منت حسین دی دھیے کیوں پیاسا کون ہے بھلا
نوکراں نوکراں بابا ہر عزادار دا نوکراں زہرا جائیں راضی رونے بھلا انہیں جڑے چھوٹی بطول دی غربت تے روندے پیو ہاتھ پاک کے شمیر دے خنجار دے وچا کیتی منات غریب دی دیئے آدھیے کیوں پیاسا کوندا ہے ہائے داس میں کون میں دے پیو دی کی نوکراں ایویں حق بن دے بابا ہر عزادار دا نوکراں ہاتھ پاک کے شمر دے خنجر دے وچا کیتی منات حسین دی دیئے کیوں پیاسا کون ہے آیا دس میں کون میں دے پیو دی کیا غلطی ہے جیڑا بندہ مکان دی نیت تے آیا بیٹھا دھی حسین دی پیو دے قاتل لو دے کیا دیئے جیندہ کلمہ پڑھ دائے اون دی دھی دا پترے کار شرام جاش میر شکیے بی بی آدیے آپے مر ویسی میں دے بابے کو کھاما تک بار دیا آدیے جڑ ویل دا اکبر لگتا ہے ایدی دید مک گئی سونا استقبال کیتا وے زہرا جیاں راضی رام نے ماں حسین دی تھانو کہیں دا محتاج نہ بناوے میرے بعد حسین بادشاہ دے استاں والے مدہ ممبر تے موجود ہیں وقفہ نمازی ہونے پہلا لفظی مسحب دا عذابیاں بندہ امیرے جڑا سندہ بیٹھے تے ہائے نہیں کرندہ رومن دے دیہاڑے دن دا محرم کو 9 لکھ آدھا ہے مارو ہک دھی آدھی ہے نہ مارو اللہ نے سید علی راضی رام نے انشاءاللہ اپنے کہیں غامچ نہ رو نو کرم بابا جنہاں نے سمجھ جائیے ہائے نکل گئی ہے 9 لکھ آدھا ہے مارو ہک دھی آدھی ہے نہ مارو اج بھی پرد غیبت اچ رات رو کے فرمیندن سلام ہووے میں باہر ویندا کربلا لے اس غریب تے جڑا بچ دے گھوڑے دی زین تو اوکھا لگتا ہے بھلا انہیں جڑے بطول دے بچڑے دی غربت تے روندے پئے ہو بابا جی 57 منٹ جڑا نہ گھوڑے دی زین تے ہاں نہ زمین تے ہاں کلن خیل والے جھولی چاہ کے دعا کرے نا اللہ تو انو سارا نو ایک دفعہ ہو جہاں ضرور دکھاوے جتاں بیرا کسداری ہے بھیڑ 70 قدم تے دے دی رہی ہے تے سارت قرآن چاہ کے آدھی رہی ہے نمار اگے اکبر دی موت کو مگا چھوڑ دیا اللہ الحمدللہ ہر اکھ وس پئی ہے بابا لتھا بیٹھے غریب آدھا بیٹھے لوگوں میں غریب ہاں غربت دا ہوکا ہر کہیں سنے من قبر حسین دی قسم ہے جی میں 4 سال دی دھی سنے نا میں کہیں نہیں سنا پھوپی اماں دے کو لا کے آدھی ہے اماں او بیٹھا ہے میں غریب ہاں بھلونے بابا او بیٹھا ہے میں غریب ہاں میں بابے دو ویندیاں دھی علی دیا دیے منہ نہ کرے دی وانج لیکن دیکھنا گھوڑے نال گھوڑے نیزے نال نیزے تلوار نال تلوار تو چھوٹی بطولیں چادر لہا کے ماں دے قدمہ تے رکھ کے آدھی اماں میں نہ ویندی گل پرانی ہے 19 رمضانہ کوفہ دا شہرہ سویرے دی نماز دا ٹیمہ جبرائیل اعلان کیتا ہا لوگو امیر المومنین نظرہ بلا گئی ہے اماں تیری قطار بھراون دی وی جی دی آئی وط وی دیا علی دیا اعلان تو بعد برکے کر کے دروازے آلے پاس کیوں گیا ہاوے بندہ امیر جدی ہائے نہیں نکلی بی بی آدھیے کیوے نہ ونجو ہاں سادے پیو کو جو ذرہ بلا گئی ہے ممبر دی قسم میں ہاتھ جوڑ کے آدھی اماں میں نہ ویندی لیکن میں نہ آج سمجھ لگ گئی ہے او امیر ہاں اے غریب ہے
اما میرے بابے کو 9 لکھ ودا مرے دے اندے چھڑاونا یاد آیا بلونے بابا اما آج پتہ لگ گئے او امیر ہاں اے غریب ہے دائی نال لا کے ٹر پئیے حسین دی دی ہی شامی دے کو لا کھڑیے رو نہ رو تیرے مقدر دی بات ہے چھوٹی بطول شامی دو دے کیا دی کھڑیے یا شیخ الریت ابی ہاں کتھیں میں اجڑی دا بابا ڈٹھو ہوئی میں نے علم عباس دی قسم میں ای جملے تے ہی لئین کچھ نہیں آکھا ایک کتا دے کہنی دھیئے بی بی آدھی بادشاہ حسین دی دھیاں لیا قرآن سر تے رکھ دینا اجا حسین دا لفظ نہیں مکا ایو جیاں اجر رسالت دیتے اصغر دی بھیڑ مٹی تے جھڑ پئیے ہاتھ ودا کیا دیئے مار تک دئی ہونڈ سا میرا بابا کی تھالت ہے بلاؤنے بابا ہی میں حق بڑھتے مار تک دئی ہونڈ صاحب میں اجڑی دا بابا کی تھالت ہے پیو دے قریب آکھڑیے بابا خشک مٹی گھی نئیاں تیمم کرو نماز پڑھو سکھ دی ودیاں ایک لحظہ میں کو سینے تے سماؤ گلن خیلہ لے امیر بندہ جندی ہے نہیں نکلی این جملے تے مجلسہ مقدیاں نٹھین حسین آدھے ایک لحظہ رکوان میں تے کو سینہ خالی کر دینا زین لے جا کربلا اللہ جانے کیو جیا منظرہ حسین پہلا تیر چھکے اصغر دی بھیڑ چپ کر کے نٹھے ایڑا بندہ دھی رکھ دے ہے نکل ویسی حسین دوجا تیر چھکے اکبر دی بھیڑ چپ کر کے نٹھے حسین تریجا تیر چھکے عباس دی بھدری جی چپ کر کے نٹھے حسین ستواں تیر چھکے خون فوارہ بن کے نکلے دھی دوئے ہاتھ اکھی تے دے کیا دیئے نا کڑ تیر میں ولی ویلیاں بابا تیرے سینے تے سمن دی جا کوئی نہیں میں تیرے تیرا دیا بلاولے نوکر بابا بابا اوکھا نہ تھی تیر نہ گڑ میں ولی ویلیاں نوکر جوان نوکر بابا حسین دینو ہاں نہ لے اڈو او کمینہ ہے جائیں علی دیاں دیوال کھلین دیکھ کیا دے حسین کے لگ دی ہے غریب دے لگ دی تدھیے تے کتا دے تو ٹورنے یا میں ٹوراں حسین دے لگی ون اے وڈا ظالم ہے این ظلم کرنا ہے تین برداشت نہیں کرنا دئی نال لا کے ٹوریے میں نے قبر حسین دی قسم میں حسین سر سجدے چ رکھا ہے پہلا وین کرن لگا توڑ تک ہر عزادار دی منت دی اتنی ہے ضرور کرے نال اللہ تیرا گواہ بن ونجے دئی چاک کے ٹر پئیے حسین سر سجدے چ رکھے شمر ملون نے بوسہ گائے محمد دی پہلی بے ادبی کی تیے دھی اتے آ جھڑیے قاتل دی منت کر کے آ دیے نمار میں غریب دی چھوٹی دھیا الہینا دے انام دلالہ چے ضرور مرے ساوت سجے باسوں اللہیے ہاتھ جوڑ کے آدھیے جے ضرور مرے لے ود تظالماری کو پانی پلا بلاؤنے الہینا دے پیاسا مرے ساوت کھبے باسوں اللہیے ہاتھ جوڑ کے آدھیے جے پیاسا مرے لے ود دب دل مار چاہتے ون مار کلڑ خیلہ لے جنا قاتل کوئی گال نہیں منیا تیجا وین اصغر دی بھیڑ ایو جیا کیتے جو شہیدان دیا لاشا تڑے بگئین رو کیا دیے دبتے مرے نئے پیاسا مرے نئے وات غریب دی دیو کہ تجی منت کرے نیا ٹبے دے بار گھنوان سامنے غریب دیا بھیڑا کھڑیان او تو ذرا مرے نئے او قرآن چیالا بلاؤنے بابا الہینا دے پیاسا مرے سان دھتے مرے سان بھیڑی دے سامنے مرے سان جنہ دی چھوٹی اولادے جڑا بچاتے او کھوے لاوے وقت مانا لے رشتے زیادہ یاد آندھنا جڑا اصغر دی بھیڑ ڈٹھے جو قاتل نہیں منے دا نہ جب دمو کر کے بھئی ودا کیا دیئے ڈاڈا یا علی جلدی آدھی
تکلیف پئی ہوندی ہے عقل نہ جب پہنچی مزار حل گئی ہے آمدن خیر دی ہوئی بابا نہیں بچدا او جوانو جدہ بچی نٹھے نہ ڈاڈا آندے نہ قاتل بنے دے کرو سوال اکبر دو گئی ہے یا کہیں بے شہید لاش دے میں نے قبر حسین دی قسم کہیں شہید لاش دے نہیں گیا اصغر دی بھیڑوں لاش دو بج پئیے جتا بغیر بازو دے عباس ستا ہویا چاچے دی لاش مگالا لا کیا دیا کی بال بیٹھا سائیاں کاڑا او کاڑ قتال کرے دیا او میرے پیو گوش میر کمیدہ ہر ازراب دے دینا ہائے نا چندے او اسمت دا پاک نگینا جیڑے ہاتھ لمات واسطے بنائے عباس دی لاش کروٹ بدل گئی ہے میرے مانو ویلے یاد ہے جدہ بابا مارا گئی ہے اور جوانو ہن بچی اتا کھڑی ہے جتا پیو دے گل دے ضربہ پیا چل دی ہے نا توڑے جو ظالم آد ہے میرا ہاتھ کم گئی ہے ناوی ذرا واسطے میں خنجر چاہے میرے خنجر تو پہلے بچی پیو دے گل تے گل چرک ہے ای کتے دے بچے ہاتھ ودھائے جو جو ہاتھ چہلا ہے اصغر دی بھیڑ نال اٹھی دی ہوئی ہے پیو دے قاتل دو دے کے آدھیے تیری جو سالہ دی دی ہو دی او تے کو تائی بابا نوکرہ بابا ہر ددار نوکرہ بابا ہاتھ نہ جوڑو تیری جو سالہ دیا او دی ہو دی تے کتا چیدہ احساس او جوانو یارویں ضرب چلیے حسین تلا کتا ہر کوئن ایک کتا دے سمجھ گیا جو بدعا پیا دے دے اے آدھے کلاو کے سنے تا ہولے ہولے آواز بیا دیئے یہ کلالا میں کو ہائے قتل نہ کر میں کرنا عیسیٰ تقبال کہتا استقبال میرا نانا یا حسلہ بابا نوکر بابا ہر داد نوکر میرا نانا یا اگیے کارا بال وچا او گھن دھیو جڑی گونالے آخری وین تیروی ضرب چلیے قرآن دو ٹکڑے ہوئے اے کتے دا بچہ حسین دا سر چاو کے ٹر رہے جدے جدے سار وین دیا اصغر دی بھیڑ جھولی بڑھائی ودیے رو رو کے ودیا دیے ہاتھ کاٹ میرے پیو دیا او ظلفا جو باشندہ ملا گجبانا گان خالی دیکھ گیا ہائے بابے دیا او تو کر نہیں ظلم زیادہ پیو دے قاتل تو دیکھ کیا دیئے تے کچھ آوڑ دادا نہیں آنا میں کو سار بابے دا چاوڑ دے تو اپنا کام تا کر بیٹھے میں کو ہاتھ دے پیر بڑا ونڈے او جوان لزدارو آگے دھی دے دی رہی ہے تے پیو مری دا رہے ہن پیو دے دا بھی ہے تے دھی مری دی بھئی ہے شہید عالم دے منہ چ نکلے میری غربت دے